اجازت ہے عزتداراں دی جو پڑھا بند آدھیو گلاں ہویاں حق باطل دیاں کئی جنگاں تے لگائے جت میدان وگادا کیتے قتل جوان جوانا نے ایو شیواہے موڑے موڑ لادا پرانی گالے جوانی راج مانے جوان جوانوں نو مار دین اے چاچا پرانی گالے جڑی گال میں حقیق کرن لگا کیتے قتل جوان جوانا نے ایو شیواہے موڑے موڑ لا دی گالے پرانی گالے جوان جوانوں نو مار دین جڑی گال حقیر موسن رکن کرنا چاہتا ہے صدقے جاواں بھائی صدقے جاواں آدھیو گالا جا پوچھ لے کوئی آئی علماء تو اے کوئی قانون نہیں آدھا واہ ہوئے قاتل چوتیاں سالان دا مقتول ہوئے چھے واہ بھائی واہ بھائی واہ جائیاں دے کھا جو نہیں دھیاں دے پردے سلامتوں نہیں میں بسم اللہ کر میں بسم اللہ ہوئے قاتل چوتیاں سالان دا مقتول ہوئے چھے جڑے مقصد لے کے علی دیاں دیاں پورے کرنی میرے پڑھن دا کمال نہیں تیرے اندر دا درد ہے جتنا کسی اندر دا ہے اتنی کسی ہائے کر لئی ایک بند ہور سنا ماں جڑا لے پیا پیو دیاں تلیاں تو تے اکبر دا کم سنویرے کدی ریت دے دے دائے پتر اپنا کدی خالی ہاتھ شے کار زخمی ہاتھ وہ خیام دے پاسے آنکھیں غیرت دی تصویر تیڑا ویر سکینہ میں تو کھاس لے آئے حرمل دے وزنی مرحبا مرحبا ٹھہر بھائی کیا بات ہے بھائی مصاحب دیا شک لوگ تشریف فرماؤ میں تو سمجھا تجھے تھک گئے ہو لیکن کیا بات ہے بھائی بسم اللہ کر تیڑا ویر سکینہ میں تو کھاس لے آئے حرمل دے وزنی آرکھیا بھائی آرکھیا بھائی جڑے چٹیاں داڑیاں لے بیٹھے بھائی میں ایک جملہ کھڑا لگا جی کی دی شہادت شروع کی تھی کہ شہزادے دا ذکر کردہ پیاں ڈیرے غازی خالیاں اس شہزادے دی گل کردہ پیاں جہاں دی ساری زندگی شہادت سفر چلنگ گئی گھر جا کے سوچی میں کیا کیا گھر جا کے سوچی ایک بار ضرور میں کیا کیا جدی ساری زندگی شہادت سفر چلنگ گئی شبیرہ دن میں غربت دی حق کر لیتی ہیں پوری کائنات سنیے جی میں میرے اصغر سنیے انجی کسی نہیں سنی ماتمیاں شبیرہ دن میں ڈٹھا کیا ہے پینگے چو زمین تھی آکیا دے اما کی تھوندہ قانون ہے میرا پیو اکبر دیا قاتلہ چھلو کے مددہ پیا منگ دائے اما یونو آنکھ میں جو حاضرہ میں نو چالوے میدان لے جاوے بامے چھوٹا ہاں علی شبیرہ دن میں خیام آیا میں آکیا اصغر دی ماں پتر نو تیار کر میری زین پتر نو چاہ کے وکھری جات لے گئی حقل مار کے دیوے میرا لال میں کوئی وکھریاں گلنا کرنی ہیں اما حکم میری زین رباب دی آوازی اصغر لال میری گل یاد رکھی اکبر 18 سالان دے مان لیلہ نوے قاسم 13 سالان دے مان فروانوے آن محمد وڈے نے مان آلیہ نوے بی بی یادی باوے چیاں مہینیاں دے میری لاج تیرے ہاتھ بیچے اصغر دی آواز یہ ماں گھبرا میں نہیں پریشان نہ ہو میں اما اکبر دی ماں آگ سکتی ہے جی میں میرا تلوار چلاندہ ہے کسے دا نہیں چلاندہ قاسم دی ماں آگ سکتی ہے جی میں میرا نیزہ مار دا کسے دا نہیں مار دا آن محمد دی ماں آگ سکتی ہے جی میں میرے تیر چلاندے کسے دا نہیں چلاندے اصغر دی آواز یہ اما شہیدہ دی امامہ جسر بلند کر کے تمہیں دی آگ سکنی ہے جی میں میرا تیر جھال سکتا ہے
مرحبا مرحبا مرحبا. کیا بات ہے بھائی, کیا بات ہے بھائی. سلام ہے بھائی. نہ تھکن والی قوم علی دیاں دھیاں عرشاں دے رنگ لانی. تم ہی تے آکھ سکنی ہے جی میں میرا تیر جھل سکدا ہے انج کسے دا جھل نہیں سکدا. اصغر دا ماں او تیر مار چنگا لیندے نے, میں تیر جھل چنگا لینا. بس ماتمیوں سین پتر نو تیار کیتا, تیار کر کے اس طریقے نال شبیر دے ہتھاں تے رکھیا. اس جڑا نوکر توڑا جملہ سنان لگا ہے, ہو سکتا ہے اس اینگل تو اس زاویے تو کہ جملہ نہ سنے ہوئے. یہ انج شبیر ہاں نہ لایا ہے تے ٹرن لگا ہے نا جڑے والے میدان دے پاسے. اصغر پیو دے پاسے وے کہدا بابا میں نے کدھر لے چلنا ہے. شبیر آدھا میدان. اصغر پیو دے پاسے وے کہدا بابا ایک گل کراں. شبیر آدھا بولو میرا سونا بچڑا. پیو دے پاسے وے کہدا بابا 28 رجب مدینیوں ٹرن لگیا جی میں آخری واری اکبر نو سغرا ملا یا ایک واری میں نے سکینہ ملا. کیا بات ہے بھائی, تیرے سنن دی کیا بات ہے بھائی, تیرے سنن دی کیا بات ہے. ایک واری میں نو سکینہ ملا. شبیر ساتھ ماریا سکینہ. جی بابا میرا لال قریب آؤ. دھی نو قریب بلایا. بابا کیوں بلایا نے؟ پتر دے پاس اشارہ کر کے شبیر آدھن میں نہیں بلایا, بھرا بلائی. بھرا دے پاس وے کہ کیوں بلائی؟ اصغر آدھا میں چاہتے میں وکری جات لے چل, میں کو وکریاں گلاں تیرے نال کرنی ہیں. ماتم بھین بھرا نو چاہ کے وکری جات لے. دو جملے میں آخرین بھائی, دووے جملے تو آؤندے نے, لیکن میرا دل ہے ایک جملہ میں آکھاں ایک جملہ تسی آکھو. آؤندہ جو تانوں ہے تے زبان چو کڈیا جے تے مجلس ہے ہی کربلا ہے, تینوں کربلا نظر آ جاسی جے تیرا ذہن کربلا ہویا. ماتمیوں علی اصغر آدھا ہے میں تینوں وکھریاں بلایا, میں کو وکھریاں گلاں کرنیاں. سکینہ دی کیڑیاں گلاں کرنیاں نہیں؟ اصغر دی آوازی سکینہ اے تیری تے میری آخری ملاقات ہے. علی اصغر دی آواز آندی ہے ساڈا بابا حسین ساڈے دادے علی دیاں عزتاں لے کے وطنوں ٹریا ہے, انجے نہیں ٹریا. اے دو محاذ نے جن واسطے علی دیاں دھیاں بھی ٹریاں تے علی دیاں نوہاں بھی ٹریاں نے. ایک محاذ ہی کربلا تے ایک شام. ایک کربلا ہن بے جملہ میں آکھنا ہے تے دوجا تو آکھنا ہے. ایک کربلا تے ایک شام. اصغر بہن دے پاسے ویکھ کے تے کربلا دا فاتح میں ہاں. کیا بات ہے بھائی, تیری جتی نو سلام ہے بھائی. سیدہ عرشاں دے رنگ لوی سلام ہے بھائی تیرے سننو. شام دی میں بسم اللہ کراں. شام دی فاتح تو میں ٹر چلنا میدان جنہ تیرے میرے چاچی عباس نو ماریا تے مار کے ہس دے رہے. میں تین روندے نہ وکھاواں مینوں بھرائی نہ سدیں. ماتمیوں اصغر دے خیمے دے در تے آ کے میرا بولن سنی ضرور. گل اصغر جڑی کیتی اصغر دے میں گل تے بڑی کیتی جڑا جواب سکینہ دیتا ہے مینوں گھوڑیاں دے سوما تھلے نہیں بھولیا. غیرت والے سکینہ دی آوازی یا تے میں نہ آکھ جو میں خیمے دے در تے آ کے تیرا بولن سننا ہے تے جے میں تیرا بولن سننا ایک واری چونجنے دے تے تم ویکھی تے صحیح تیری بہن جھڑکاں کی میں جھل دی ہے. مرحبا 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 کرو تیاری بھئی. ایک وین ایسا کریے اصغر دی مارو باب تین تے میں حقیر نو دعا دے کے جاوے. بس ماتمی شبیر پتر نو چایا. ایتھ جملہ میں اپنے استاد محترم دا آکھاں درجات بلندوں ملک ساڈو دوسرے رکن اللہ انج پتر نو ہاں اللہ کے نا شبیر ٹرے. اصغر ایک واری سجے لڑے ہے ایک واری کھبے لڑے ہے. شبیر پتر نو مضبوطی نال ناپ کہندے میں تین دشمناں دے سامنے لے جانا. ایک واری سجے لڑے ہیں ایک واری کھبے لڑ گئے. کیوں؟ اصغر دی آوازی بابا تو ٹردا میں چاچے عباس دے بازو نو سلام بدا کردا. آئیو میں صدقے جاواں میں بہناں دے پردے قربان کراں. شبیر پتر نو چاہ کے قوم عشق یاد سامنے میں صدقے پاواں. بادشاہ فرمائے پانی دیو میرا پتر تسا ہے. یا دن حسین پانی آپ پینی تے نہ بچے دا لانا ہے. بچہ پانی منگے دے سائیں ورنہ نہ ملسی. قدیمی زدار ہو تو ماما دیاں جھوڑیاں چ دکھاں دیاں 17 نصیب ہوئی. ایتھے ہن تہاڈی ساریاں دی ہائے ہونی چاہیے. اصغر دے پاسے ویکھ کے شبیر دے پانی منگ سیں. پیو دے پاسے ویکھ کے بابا حکم تے کر پانی انج منگاں جویں دادی حق منگے آئی. آئیو میں صدقے جاواں آئیو میں صدقے جاواں انج پانی منگاں جویں دادی حق منگے. ماتمیوں شبیر دے ہتھاں تے علی اصغر پانی منگیا. میں ذاکرین دیاں جتیاں دے نوکراں ذاکراں تو سن دے آئیو. 3 واری اس نشانہ بنایا 3 واری ہتھ کمیاں 3 واری تیر جھڑیاں. کوئی شک نہیں 3 واری نشانہ بنایا 3 واری ہتھ کمیاں 3 واری تیر جھڑیاں. لیکن 3 واری نشانہ بنان دی ہتھ کمن دی تیر جھڑن دی وجہ ایک نہیں او دیاں 3 وکھریاں وکھریاں وجہ نے. جے میں تینوں وجہ سمجھا سکیا تے بستر تے ماتم کر سیں. امام حسین دا واسطے تھوڑا جا ذہن ایک واری کربلا لے چل ویکھ تے صحیح خیمے چ ماں میدان چ پیو دے ہتھاں تے اصغر سامنے فوج. شبیر دے پتر پانی منگیا. عمر سات شمر دوہاں تے اللہ دی لعنت ہوئے.
سارے آکھو بے شمار بھائی اس کتے دے بچے جلدی دے نال ہرمل دے کول آندے جلدی کر اس بچے نو تیر مار اے 6 مہینے دا بچہ پانی منگدا پیا پچھلی فوج بغاوت کر ویسی یا پچھلی فوج رون لگ بھی 30,000 تیر کمانوں چڑھے پہ آدن یار واندہ دریا ہے انسان پیندے پہ حیوان پیندے پہ نکا جا بالے چوکھا پانی تے کوئی نہیں پینا دیو چا پانی کیوں نہ دین دے جڑے بلے فوج رنی ہے نا اے دو ویدن جلدی کر اس بچے نو تیر مار اگر اس بچے ہون پانی منگیا ساڑی آپس سے جنگ شروع ہو ویسی ماتمی اس کتے دے بچے تیر کمان چ رکھے ایدہ ہتھ کمی ہے تیر زمین تے جھڑے ہیں ماتمیاں تے زداروں ہرمل دے کول عمر سال تو پہلے شمر آیا ہے پیر دی ٹھوکر مار کے دا کی پہ کرنا ہے تو میری فوج دا ایڈا وڈا تیر انداز ہے اے 6 مہینے دا بالین تیر نہیں مار سکدا او ماتمیاں زداروں جڑا شبیر دے پتر نو رونا ہے اس وقت رنے ماتمیاں جیسے ہون جڑا ہون تک رو ہے نا سر چاہے ویکھی میرے پاسے ہرمل شمر دے پاسے ویکھدا او کتیا تو میری جگہ تو میں آتے پتہ لگ گیا تھی